للہ رب الاسلام دین و محمد نبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما
بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يظنون ومن يفعل ذلك يلقى أثاما ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی شہنشاہی بادشاہی یکتائی خالقائی اس کلے رب ذوالجلال دیے جس نے دنیا کائنات دے اندر حجر بنائے شجر بنائے زمین بنائی آسمان بنائے او کلہ الہے مشکل کشائے حاجت تروائے بگڑی بنانے والے اولاداں دینے والے اور درود و سلام آقائے دو جہاں سرور کون و مقام پیغمبر رب آخر الزمان امام الاولین سید الاولین والآخرین خاتم الانبیاء حبیب کبریاء منبع رشد و ہدا فکان قاب قوسین او ادنا آقا کائنات جگاں دے پیر رب دے حبیب حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات کروڑوں بار درود و سلام دوستو بزرگوں اور آنے والی سننے والی معززات نیک سیرت ماں اور بہنوں اور گھراں دے اندر بیٹھ کے سننے والی میری مسلمان ماں اور بہنوں
اللہ رب العالمین نے اپنی کلام قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرمائے کہ جڑے خالق کائنات تے بندے نے رب ذوالجلال دے دوست نے اولیاء کرام نے انہاں دے اندر بہت کمال صفتاں جیڑیاں نے او پائیاں جاندیاں نے. اور یاد رکھو دنیا دے اندر دو قسم دے لوگ پائے جاندے نے. ایک گروہ او والا ہے جڑا عباد الرحمن ہے یعنی کہ خالق کائنات دے بندے نے، اور دوسرا گروہ عباد الشیطان نے جڑے شیطان دے بندے نے. ایک طبقہ اس طرح دے جڑا خالق کائنات دی بات نو من دے، خالق کائنات دی اطاعت نو من دے، اطاعت کر دے، حضرت رسول اللہ علیہ السلام دی اطاعت کر دے. اور دوسرا گروہ او والا ہے جڑا خالق کائنات دے احکامات دی مخالفت کر دے اور شیطان دی پیروی کر دے. اور حضرات کمال اے نہیں کہ بندہ کہندا پھرے کہ میں اللہ دا بندہ واں، بلکہ خالق کائنات کہن کہ اے صفتاں دا جڑا مالک ہے او میرا بندہ ہے. حضرات ساڑیاں زبانہ تو کہنا کہ اسی اللہ دے بندیاں اے ہور حق رکھ دے، لیکن ایک خالق کائنات کہن کہ اے جڑا ہے اے میرا بندہ ہے، ایندہ ایک الگ مقام ہے، الگ مرتبہ ہے. خالق کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا وَاذْكُرْ عَبْدَنَا ایوب، یعنی کہ میں ذکر کیتے ہیں اپنے بندے ایوب دا. کیرے خالق کائنات کہن میں ذکر کیتے ہیں اپنے بندے داود دا. کیرے خالق کائنات کہن میں ایتھے ذکر کیتے ہیں اپنے بندے ابراہیم دا. لیکن جدوں تساں دے اور میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی باری آئی، خالق کائنات نے آقا کائنات دا نام ہی ابد تو جیڑے حضرات مخلص کر کے منتخب کیتے اور اس بات دا اعلان کیتے کہ جیڑا میرا بندہ ہے او خالق کائنات کہہ رہے نے میرے کولوں ڈرنے والے، جیڑا میرا بندہ ہے او میرے احکامات دی پیروی کرنے والے. اور آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انی کمال عبدیت دے اتے فائز نے کہ آقا کائنات ورگا اعلیٰ اور اولا، آقا کائنات جیسا اعلیٰ مقام والا، اعلیٰ مرتبے والا، اعلیٰ فضیلت والا دنیا دے اندر کوئی دوسرا نہیں آیا. اور خالق کائنات نے اس بات دا اعلان فرمایا میرا جڑا بندہ ہے جناب سیدنا ابراہیم علیہ السلام اے میرے کولوں ڈرنے والا ہے. اور حضرت جناب سیدنا ابراہیم علیہ السلام دے نال اور بڑے انبیاء دا ذکر خیر کیتے، لیکن جدوں باری آئی آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی، خالق کائنات نے قرآن نو بیان کر دیتا اور اس بات دا اعلان فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. آقا کائنات نو عبد کہہ کے پکارے ہے، اپنا بندہ کہہ کے پکارے ہے. نہیں سمجھ آئی او ہور مقام سن لو. خالق کائنات نے اعلان فرمایا سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الی المسجد
اقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ رب العالمین جناب سیدنا ایوب دا نام لین نال کہن وذکر عبدنا ایوب، خالق کائنات جناب سیدنا ابراہیم دا نام لین نال لفظ عبد بیان کرن۔ آقا کائنات دیواری آئی، تیرے اور میرے پیر و مرشد دیواری آئی، آمینہ دے لال دیواری آئی، رب دے حبیب دیواری آئی۔ خالق کائنات نے قرآن بیان کر دیتا اور لفظ عبد نو ہی آقا کائنات دے نال منتخب کر دیتا اور آواز دیتی۔ فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ نہیں سمجھیا؟ تیسرا مقام سن لو، قرآن سورہ نجم ہے۔ خالق کائنات اعلان فرما کے کہم دینے فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى۔ خالق کائنات اعلان کر دینے فرمایا فَأَوْحَى إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَى۔ رب ذوالجلال نے اعلان فرمایا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ عَلَّمَهُ شَدِيدُ الْقُوَىٰ ذُو مِرَّةٍ فَاسْتَوَىٰ وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَىٰ ثُمَّ دَنَا فَتَدَلَّىٰ فَكَانَ قَابَ قوسین او ادنا فاوحى الى عبده ما اوحى۔ آقا کائنات اس قدر عبدیت دی فضیلت دے اتے منتخب نے خالق کائنات آقا کائنات دے نام دے نال عبد مختص کر دیتا ہے۔ اور رب ذوالجلال نے قرآن مجید دے اندر اعلان فرمایا جیڑے میرے بندے نے، جیڑے میرے منن والے نے، جیڑے میرے یار نے، فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، جیڑے فرمایا میرے بندے نے انہاں دی پہلی صفت اے وے کہ خالق کائنات دے کولوں ڈر دینے۔ فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، اور خالق کائنات کولوں ڈر دے ہویاں زمین دے اتے آکڑ کے نہیں چل دے۔ جڑے رب ذوالجلال دے بندے نے او زمین دے اتے بڑی آجزی دے نال، بڑی انکساری دے نال اپنی زندگی نو بسر کر دینے۔ خالق کائنات نے سورہ فرقان دے اندر اپنے جڑے بندے نے خالق کائنات نے جنہاں نو اپنے بندے کیا ہے اونا دیاں صفتاں بیان کر دے ہویاں رب ذوالجلال کہندے نے جیڑا میرا بندہ ہے اون دی پہلی صفت اے وے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، زمین دے اتے آکڑ کے چل دے نہیں۔ حضرات خالق کائنات نے اس بات نو اگے بیان کیتا ہے، مقام دوسرا فرمایا
او دنیا کائنات دے لوگو، او زمین تے آکڑ کے چلنے والو، او زمین تے اپنی بادشاہتاں جمان والو، او زمین دے اتے آکڑ کے ٹرنے والو، اپنے آپ نو بڑا سمجھنے والو، اللہ کہندے نے فرمایا وَلَا تَمْشِي فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا۔ رب ذوالجلال کہندے نے زمین دے اتے آکڑ کے چلنا ہے، تیرے آکڑ کے چلن دے نال نہ تو زمین نو پھاڑ لینا ہے، نہ تیری جیڑی آکڑ کے ٹرنا ہے تیری عزت نو پہاڑاں دے قریب کر دینا ہے، ودا دینا ہے۔ حضرات زمین دے اتے آکڑ کے نہیں چلنا بلکہ آجزی دے نال انکساری دے نال چلنا ہے۔ رب ذوالجلال کہندے نے جیڑا میرا بندہ زمین تے آکڑ کے نہیں چلدا، حضرات تساں اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا کائنات علیہ السلام جس وقت چل دے، آقا کائنات اس قدر اپنے قدم اٹھان دے جس طرح کسی اونچائی دی طرف جان دے ہویا بندہ بڑی کوشش دے نال قدم اٹھا کے چل دے، اس طرح آقا کائنات علیہ السلام زمین دے اتے چل دے۔ حضرات آقا کائنات انی نرم مزاجی دے نال اور انی تکلف دے نال زمین دے اتے چل دے۔ آقا کائنات علیہ السلام جیڑے بڑے وقار دے نال اور بڑی تواضع دے نال حضرات اگے نمائل ہو کے حضرات تے چل دے۔ آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ السلام آقا کائنات فرماندے نے رب ذوالجلال نے اعلان فرمایا جڑے میرے بندے نے انہاں دی دوسری صفتیں میں فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ آقا کائنات کہندے نے جیڑے رب ذوالجلال دے بندے نے اللہ نے اعلان کر کے دوسری صفت اے بیان کیتی ہے کہ کسے جاہل دے نال او جیڑا بحث نہیں کر دے، کسے جاہل دے نال بدتمیزی نہیں کر دے، بلکہ اگر کسے جاہل دے نال ٹکراؤ ہو جاوے، اگر کسے جاہل دے نال کوئی بات ہو جاوے او کہندے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ او گال دے بدلے گال نہیں کر دے، او جاہلان دے نال بدتمیزی نہیں کر دے بلکہ سلام کر کے اگے گزر جاندے نے۔ او دنیا کائنات دے لوگو خالق کائنات نے اپنے بندیاں دیاں صفتاں بیان کر دیا ہویا دوسری صفتیں بیان کی تھی کہ جڑے میرے بندے نے او جاہلان دے نال بحث نہیں کر دے بلکہ سلام کر کے اگے گزر جاندے نے۔ خالق کائنات تیسری صفت بیان کر دیو یا اعلان فرماندے نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ فرمایا جیڑے میرے بندے نے اور راتاں اٹھ کے قیام کر دینے سجود کر دینے جدو دنیا کائنات دے سارے لوگ آرام کر رہے ہوندے نے، جدو دنیا دے لوگ اپنے نرم اور گرم بستر دے اتے سو رہے ہوندے نے، رب ذوالجلال کہندے نے جیڑے میرے بندے نے اور راتاں نو اٹھ کے تہجد دا اہتمام کر دینے، تہجد پڑھ دینے، آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ السلام آقا کائنات کہندے نے جیڑا بندہ راتاں نو اٹھ کے قیام کردہ ہے، رات نو اٹھ کے خالق کائنات دی عبادت کردہ ہے، جیڑا بندہ رات نو اٹھ کے خالق کائنات نو مناندہ ہے جدو دنیا دے سارے لوگ آرام کر رہے ہوندے نے او حضرات مصلی تے آکے خالق کائنات دی عبادت کردہ ہے۔ آقا کائنات نے فرمایا تدخل الجنتا بسلام۔
کل قیامت دا دن ہوئے گا، اللہ سلامتی دے نال جنت دے اندر داخل کر دیں گے، اور دنیا کائنات دے لوگ دن دیاں نمازاں تے ہے ہی نے، لوگ تک دے نے، لوگ ویندے نے، لوکاں دے سامنے نماز نو ادا کری دے، لیکن رات دی نماز او نماز بندہ اکیلا ہوندا ہے، مصلی تے کھڑے ہو کے خالق کائنات دے نال اپنا تعلق بنا لیندا ہے، اور رب ذوالجلال دے کولوں حضرات اپنے گناہاں دی معافی طلب کردے۔ آقا کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیام اللیل تہجد دی نماز اہتمام کریا کرو، کیونکہ تواڈے نالوں پہلوں بھی جڑے نیک لوگ آئے سن اور رات نو اٹھ کے قیام کردے سن، رات نو اٹھ کے خالق کائنات دی عبادت کردے سن۔ حضرات شوق جیڑا اے دن بدن کم ہوندا جا رہا ہے، بجائے اندے کہ اسی لوگ اپنا تعلق خالق کائنات دے نال مضبوط کر دے، اساں نوافل ادا کرن دی بجائے رات نو اٹھ کے قیام کرن دی بجائے اساں فرضاں تو بھی حضرات کوتاہی کرن لگ پے ہاں۔ مسجداں خالی نے، نماز پڑھنے والا کوئی نہیں، آبادیاں پریاں نے مسلماناں دے نال، حضرات کہن والے سارے اپنے علاقے دے اندر، گھراں دے اندر، رشتہ داراں دے اندر اپنے آپ نو اہل سنت، اہل حدیث اور دیوبند کہندے پھر دیں، اور جدوں نماز دا ویلا ہوندے کوئی بھی عاشق رسول، کوئی بھی محب اہل بیت، کوئی بھی محب صحابہ مسجد اندر آن واسطے تیار نہیں۔ حضرات کم عزیز، کاروبار عزیز، دوستی عزیز، آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام، آقا کائنات دنیا کائنات دے لوگو اس قدر گناہاں تو معصوم نے، آقا کائنات دی ساری زندگی گناہاں تو پاک ہیں، لیکن آقا کائنات رات نو اٹھ کے حضرات خالق کائنات دی عبادت کر دے۔ آقا کائنات علیہ السلام رات نو اٹھ کے قیام کر دے۔ حضرات فرمایا تتفترو قدماہ، آقا کائنات رات نو اٹھ کے اس قدر قیام کر دے، اس قدر لمبے رکوع کر دے، سجود کر دے، رات نو اٹھ کے اس قدر خالق کائنات دی عبادت کر دے رہندے کہ آقا کائنات دے پیراں دے اندر ورم پہ جاندے، آقا کائنات دے پیر سج جاندے۔ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا، ماں جی ایک دن آقا کائنات نو کہن لگیاں اللہ دے نبی جی تسی گناہاں تو پاک ہو، خالق کائنات نے تواڈوں انبیاء دا سردار بنا دیتا ہے، اللہ دے نبی جی تسی رب ذوالجلال دی توحید دا اعلان گلی گلی کر دے رہندے ہو، خالق کائنات دے احکامات لوگاں نو پہنچاندے رہندے ہو، رات نو عبادت نہیں کر دیو تواڈے پیر سج گئے نے، انی عبادت کیوں کر دیو تواڈے تے ذمہ گناہ بھی نہیں ہے۔ آقا کائنات نے کیا پیاری عائشہ جڑے رب ذوالجلال نے مینوں اتنا مقام دیتا ہے، اتنا مرتبہ دیتا ہے کہ سارے نبیاں دا امام بنا دیتا ہے، سارے انبیاء دا سردار بنا دیتا ہے، آسمان تے خالق کائنات نے مینوں بلا لیا ہے، اللہ نے اس قدر مقام اور مرتبہ دیتا ہے میری پیاری عائشہ۔ افلا اکون عبدا شکورا، پیاری عائشہ جس خالق کائنات نے مینوں اینا مقام اور مرتبہ دیتا ہے، میرا حق نہیں بندا کہ میں اپنے خالق کائنات دا شکر گزار بندہ ہی بن جاواں۔ حضرات اج رب ذوالجلال نے مینوں اور تانوں صحت عطا کیتی ہے، اکھاں دی نعمت تیرے اور میرے کولے، خالق کائنات نے جیڑا ہاتھ دیتے نے، پیر دیتے نے، رب ذوالجلال نے حضرات زبان دیتی ہے بولن واسطے، سنن واسطے کن دیتے نے، ویکھن واسطے اکھاں دیتیاں نے، حضرات صحت دیتی ہے، سا آ رہے ہیں، سا جا رہے ہیں، پھپڑے بنائے نے، گردے بنائے نے، خالق کائنات نے دل بنایا ہے، اور اے تمام سیٹ اپ لگا کے خالق کائنات نے ایک ہی تقاضا کیتا ہے، او تقاضا کیے کہ دنیا کائنات دے اندر بسنے والے انسان تیرے کولو ایک ہی چیز دا مطالبہ وما خلقت الجن والانس الا لیعبدون،
تینوں عبادت واسطے پیدا کیتا ہے، دن دے اندر 5 مرتبہ تینوں اپنے در اتے بلاواں، تیرا آنا حق ہے۔ اور دنیا کائنات دے لوگوں اللہ دی قسم ہے کوئی رشتہ دار بلاوا بھیج دوے، شادی دا حضرات کارڈ آ جاوے کہ فلاں صاحب فلاں اننے وجہ فلاں جگہ دے اتے تسی دعوت ہے تہاڈی میرج حال تسی تشریف لے کے آنی ہے، حضرات 2 مہینے پہلوں مہینہ پہلوں ٹینشن پہ جاندی ہے، فلاں رشتہ دار دا بیاہ ہے، اگر نہ گئے تو ناراض ہو جائے گا، کی ہو جائے گا؟ ناراض ہو جائے گا۔ یہ ہے کون؟ رشتہ دار ہے۔ اور ایک رب ذوالجلال نے جنہاں نے سید دیتی اور دن دے اندر 5 مرتبہ بلایا جا رہا ہے، اور بندے تینوں میں پیدا کیتا ہے، تینوں میں سید دیتی ہے، تیرا کاروبار میں چلانا ہے، تیری اولاد نیک میں کرنا ہے، تیرے معاملات سیدھے میں کرنے نے، تیریاں پریشانیاں دور میں کرنیاں نے، تیریاں حاجات پوریاں میں کرنیاں نے۔ او بندیا میرے در اتیا میرے نال گل تے کر جیڑا ہے، میرے سامنے تے کھڑا ہو، سر تے جھکا، تیریاں پریشانیاں حل کر دواں گا۔ لیکن اسی اس قدر بے وفا اور نکمے ہاں، اسا خالق کائنات دے دن دے اندر 5 مرتبہ بھی بلاوے دے اتے مسجد آن واسطے تیار نہیں۔ خالق کائنات کہندے نے جڑے میرے بندے نے اور راتاں اٹھ کے قیام کر دینے، فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اور چوتھی ست خالق کائنات نے اے بیان کیتی ہے، فرمایا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا سات مستقر و مقاما۔ خالق کائنات کہندے نے جیڑے میرے بندے نے اور میرے کولوں سوال کر دینے اور کہندے نے اے ساڈیا ربا ساڈے تو عذاب نو ہٹا دیں، دوزخ نو دور کر دیں، دوزخ تے عذاب تو بچا لیں، امدہ عذاب جیڑا ہے اے نال چمڑ جان والا ہے، برا ٹھکانہ ہے۔ خالق کائنات کہندے نے جڑی جہنم بنائی ہے بڑی بری رہائش ہے، اور دنیا کے اندر رب ذوالجلال کہندے نے جیڑا میرا بندہ ہے اور میرے عذاب تو ڈردا رہندا ہے اور دوزخ تو ڈردا رہندا ہے، اور میرے کولوں اس باب دی ہر وقت تمنا کردا ہے اللہ سانو اندے کولوں محفوظ کر دیں، اور اس باب دا سوال کردا رہندا ہے اللہ اس عذاب تو بچا لیں۔ فرمایا جڑے میرے بندے نے اور میرے کولوں ڈردے نے۔ خالق کائنات نے دوسرے مقام تے اعلان فرمایا، تیسرا پارہ سورت دنا سورہ آل عمران کر جا کے قرآن کھول کے ویکھ لینا، آواز دیئے فرمایا الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار۔ رب ذوالجلال کہندے نے جڑے میرے بندے نے او کہندے نے الذین یقولون ربنا اننا آمنا، اے ساڈیا ربا سا تیرے تے ایمان لے کے آ گئے ہاں۔ الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا، اللہ میں کلمہ پڑھیا مسلمان ہو گیا ماں، اللہ میں کلمہ پڑھیا میں تیرے نبی دی اطاعت دے اندر آ گیا ماں، اللہ میں کلمہ پڑھ لے تیری حدود دے اندر آ گیا ماں، اللہ میں کلمہ پڑھ لے تیری اطاعت کرانگا، اللہ میں کلمہ پڑھ لے تیرے نبیوں دیاں باتاں نو منانگا۔ فرمایا الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا، کہندے اللہ میں کلمہ پڑھ لے ایمان لے آیا ماں، اللہ کوئی مطالبہ منو معاف کر دے اور منو عذاب تو محفوظ کر لے۔ خالق کائنات کہندے نے جڑے میرے بندے نے، میری بندے جڑے نے وہ میرے کو یہ سوال کر دینے
اور ہر وقت میرے کولوں ڈردے رہندے نے. اور حضرات پنجویں صفت بیان کردے ہوئے عباد الرحمان دی, اللہ دے جڑے بندے نے یار نے انہاں دی صفت بیان کردے ہوئے اللہ نے پنجویں نمبر تے بات لے کے آندی ہے. فرمایا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما. فرمایا جیڑے میرے بندے نے اور نہ اپنا مال خرچ کرن لگیاں فضول خرچی کر دینے اور نہ مال نو خرچ کرن لگیاں کنجوسی کر دینے بلکہ اعتدال دی راہ دی اندر رہن دینے, درمیان دی اندر رہن دینے, نہ زیادہ فضول خرچی کر دینے نہ جتے جیڑے خرچ کرن دا موقع ہوتے کنجوسی کر دینے بلکہ میرے رستے دی اندر بے بہا دین دینے. خالق کائنات کہن دینے جیڑا زیادہ خرچ کر دے, جیڑا اپنے معاملات دے اندر اپنی حضرات جیب خرچ تو ود کے اپنے معاملات تو ود کے خرچ کرن دی کوشش کر دے. جتھے 10 لگنے نے کول پیسہ آیا بندہ کہندا کوئی گل نہیں 10 نال بھی کم ہو جانے تے 100 ہی لاؤ. یعنی کہ ہر معاملات دے اندر فضول خرچی ودا کے حضرات اپنے اتے بوجھ بنانا. رب ذوالجلال کہندے نے ان المبذرین کانوا اخوان الشیاطین, جڑے فضول خرچی کردے نے وہ شیطان دے بھرا نے. کی نے؟ شیطان دے بھرا نے. اور خالق کائنات کہندے نے جڑے میرے بندے نے وہ فضول خرچی کردے نہیں, نہ وہ فضول خرچی کردے نے نہ وہ کنجوسی کردے نے بلکہ اعتدال دے رستے دے اندر رہ کے اپنی زندگی نو بسر کر دینے. حضرات جناب سیدنا محمد الرسول اللہ علیہ السلام جیڑے آقا کائنات نے کیا جیڑا بندہ اعتدال دے نال اپنی زندگی بسر کر دے, فضول خرچی نہیں کردہ نہ کنجوسی کر دے, آقا کائنات کہندے نے وہ بندہ کدے بھی مفلس نہیں ہو سکدا, وہ بندہ کدے بھی محتاج نہیں ہو سکدا. جیڑا خالق کائنات دے بتائے ہوئے طریقے دے مطابق زندگی نو بسر کر دے اور اپنے مال نو خرچ کر دے. آقا کائنات نے اپنی زبان تو ارشاد فرمایا کیا ہے او بندہ کدے بھی محتاج ہو سکدا نہیں. اور جن نے ہر وقت جیڑا فضول خرچی کرنی ہے اپنے معاملات تو ود کے حضرات خرچ کرنے, او بندہ لوگاں دا بھی محتاج, او بندہ حضرات وقت دے نال گزرم دے نال جڑا لوگاں دا محتاج ہو جاندہ ہے, غریب ہو جاندہ ہے, مفلس ہو جاندہ ہے. اور جڑا آقا کائنات دی بات نو مندہ ہے, رب ذوالجلال دی بات نو مندہ ہے, آقا کائنات کہندے نے وہ بندہ کدے بھی محتاج ہو سکدا نہیں. حضرات آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام تے نازل ہونے والا قرآن ہے. رب ذوالجلال نے اپنے بندیاں دیاں صفتاں بیان کر دے ہوئے ہیں, چھٹی صفت بیان کیتی ہے. فرمایا والذین لا یدعون مع اللہ الہا آخر. خالق کائنات کہندے نے جڑے میرے بندے نے او میرے تو علاوہ کسے نو پکار دے نہیں نے, جڑے میرے بندے نے او میرے تو علاوہ کسے دے درد نہیں جاندے, جڑے میرے بندے نے او میرے تو علاوہ اپنی مشکلہ کسے کولوں بھی حل نہیں کروان دے. آقا کائنات علیہ السلام نے فرمایا جڑا بندہ رب ذوالجلال دے نال شرک نہیں کرے گا, رب ذوالجلال دے نال کسے نو شریک نہیں ٹھہرائے گا. آقا کائنات فرماندے نے زمین تو لے کے آسمان تک جنہ خلائے اے سارا خلا گناہاں دے نال پر کے لے آوے, اگر اینا گناہاں دے اندر شرک نہیں ہوئے گا رب ذوالجلال ایم دے سارے گناہاں نو معاف فرما کے جنت دا داخلہ عطا کر دیں گے. حضرات رب ذوالجلال کہندے نے جڑے میرے بندے نے عباد الرحمان نے فرمایا والذین لا یدعون مع اللہ الہا آخر. فرمایا او میرے تو علاوہ کسی نو بھی پکار دے نہیں. آج حضرات گلیاں دے اندر پھرن والے اپنے گلان دے اندر منکنے پا کے تسبیحاں پا کے حضرات درباران دیاں چادراں ساریاں اپنے اتے ولیٹ کے اور محلے دے اندر گلیاں دے اندر حضرات پیسے کٹھے کر دے ہوندے نے. اور ایسے طرح دی ساڑی پولی پالی عوام ہے اے انہاں لوگاں کولوں ڈر دی ہوندی نا اینو لازمی دیا جے اللہ دا ولی ہے. حضرات جیڑے رب دے ولی ہون
او خالق کائنات دے در تو علاوہ کسے دے در اتے جا کے نہیں بیٹھ دے جڑے خالق کائنات دے یار ہون اور رب نو چھڑ کے حضرات لوگاں دی طرف نہیں بلام دے جڑے رب دے بندے نے او خالص خالق کائنات دی طرف بلام دے نے حضرات او قبران دی طرف نہیں بلام دے او حجران دی طرف نہیں بلام دے او شجران دی طرف نہیں بلام دے خالق کائنات کم دے نے جڑے میرے بندے نے فرمایا والذین لا یدعون مع اللہ الہا آخر فرمایا او میری طرف بلام دے نے اور حضرات ستویں صفت بیان کر دے یا اللہ نے اعلان فرمایا ہے فرمایا ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق فرمایا جڑے میرے منن والے نے جڑے عباد الرحمان نے او دنیا دے اندر لوگاں نو نہ حق قتل نہیں کر دے فرمایا ولا یقتلون النفس التي حرم اللہ او خالق کائنات نے جنہ جاندار چیزاں نو بیان کیتا ہے پیدا کیتا ہے حضرات انہاں نو نہ حق قتل نہیں کر دے حضرات خالق کائنات نے اس باب دا اعلان فرمایا من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکانما قتل الناس جمیعا فرمایا من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکانما قتل الناس جمیعا سورہ مائدہ کر جا کے قرآن کھول لینا اللہ اعلان کر دینے جن نے کسے بندے نو نہ حق قتل کیتا من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض یا زمین دے اتے فساد پھیلان واسطے کسے ایک بندے نو قتل کیتا فرمایا من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکانما قتل الناس جمیعا جنہیں ایک بندے نو قتل کیتا انہیں سارے جہان نو ہی قتل کیتا اور خالق کائنات کے اندے نے جڑے میرے بندے نے جڑے عباد الرحمان نے او کسے بندے نو نہ حق قتل کر دے نہیں حضرات جڑے خالق کائنات دے یار اور دوست نے اور دنیا دے اندر حضرات فساد نہیں پھلام دے قتل نہیں کر دے رب ذوالجلال نے اپنے بندیاں دیاں صفتاں بیان کر دے ہویاں نویں صفتیں بیان کیتی ہے فرمایا والذین لا یشہدون الزور خالق کائنات کے اندر نے جڑے میرے بندے نے او جھوٹیاں مجلساں دے اندر نہیں جام دے فرمایا او باطل لوگاں دیاں محفلاں دے اندر نہیں جام دے حضرات مفسرین نے لکھیا اس آیت تو مراد اے بھی ہے والذین لا یشہدون الزور کہ جڑے خالق کائنات دے بندے نے او جھوٹیاں گواہیاں بھی نہیں دیندے مفسرین نے لکھیا بعض کہندے نے اس آیت تو مراد اے وے والذین لا یشہدون الزور جڑے خالق کائنات دے بندے نے اور جھوٹیاں مجلساں دے اندر اور برائی دیاں محفلاں دے اندر اور ناچ گانے دیاں محفلاں دے اندر نہیں جاندے جڑا بندہ حضرات ان محفلاں دا حصہ بندہ ہے جڑا بندہ ان مجلساں دے اندر جاندہ ہے جڑی مجلس دے اندر خالق کائنات دی حدود اللہ نو پمال کیتا جا رہا ہوئے وہ عباد الرحمان نہیں ہے بلکہ عباد الشیطان نے خالق کائنات کے اندر نے جڑے میرے بندے نے اور میرے در نو چھڑ کے کرے نہیں جاندے جڑے میرے بندے نے اور برائی دی مجلس دی اندر نہیں جاندے جڑے میرے بندے نے اور میلیاں تے نہیں جاندے فرمایا جڑے میرے بندے نے اور شراب دیاں محفلاں دی اندر نہیں جاندے فرمایا جڑے میرے بندے نے اور ناچ گانے دیاں محفلاں دی اندر نہیں جاندے فرمایا جڑے میرے بندے نے اور ٹھیٹراں تے سیلمیاں دی اندر نہیں جاندے فرمایا جڑے میرے بندے نے اور جتھے برائی ہو روے اتھے نہیں جاندے فرمایا والذین لا یشہدون الزور فرمایا وہ انہاں مجلسان دا حصہ نہیں بن دے اور پتہ لگا جڑا بندہ
انہاں مجلساں دا حصہ بندا ہے جنہاں مجلساں دے اندر خالق کائنات دی ذات دی توہین ہو رہی ہوئے، حدود اللہ نو پمال کیتا جا رہا ہوئے، اور جنہ باتاں تو تیرے اور میرے مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام نے منع کیتا ہوئے، حضرات اونا مجلساں دے اندر او کم ہو رہا ہوئے، نیک بندے دا جن دا تعلق خالق کائنات دے نالے، اون دا حق بندہ ہے اینا مجلساں دا حصہ نہ بنے، اینا جگہ تے نہ جائے، بلکہ اینا جگہ تو اپنا نفرت کرنا حضرات دل دے اندر لازم اور ملزوم سمجھے، بجائے اندے کہ جڑا گناہگار ہے، جڑا شراب پین والا ہے، حضرات بریاں مجلساں لگان والا ہے، اون دے نال تعلق بنا کے بندہ لوگاں نو دس دا پھرے کہ فلاں بندے نال میرا بڑا تعلق ہے، اور روزانہ اینیاں شیشیاں پی جاندہ ہے، اور فلاں بندے نال میرا اینا تعلق ہے، وہ اینی چرس پی جاندہ ہے، اینا شیشہ پی جاندہ ہے، فلاں کر جاندہ ہے، فلاں کر جاندہ ہے، اور حضرات اس طرح دے لوگاں دے نال اپنا تعلق بھی نہیں رکھنا چاہیے دا جڑا خالق کائناتی ذات نو ہی نہ پہچانے، آقا کائناتی بات نو من کے حضرات اس گند تو باہر نہ نکلے، انہاں لوگاں دے نال کی تعلق رکھنا اور کی سلام لینی ہے۔ اور حضرات آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ السلام آقا کائنات نے فرمایا، دنیا کائنات دے لوگوں فرمایا جیڑا بندہ ویکھے کہ اندے ہندیاں کوئی برائی ہو رہی ہے، اندے ہندیاں کوئی برائی کردہ پہ ہے، کوئی برا کم ہو رہا ہے، آقا کائنات نے فرمایا اگر او طاقت رکھ دے اس برائی نو اپنے ہاتھ دے نال روکے، اگر ہاتھ دے نال روکن دی نہیں طاقت رکھ دا، فرمایا اپنی زبان دے نال انہوں روکے، فرمایا اگر زبان دے نال روکن دی طاقت بھی نہیں رکھ دا، فرمایا دل دے اندروں انہوں برا جانے، اگے فرمایا اضعف ایمان، آقا کائنات فرماندے نے لیکن اے جڑی ایک کمزور ایمان دی نشانی ہے کہ دل دے اندر ہی برا جانے۔ آج کسی نو کہیے نا کہ یار تیرا فلاں تعلق والا، تیرا فلاں دوست، فلاں یار اے کم کر رہے انہوں منع کر، کہنے لگا حضرت کی کریے نہیں ماندا، برحال میں دلوں اس چیز نو صحیح نہیں سمجھدا۔ حضرات اگر ساڑھے دلان دے اندر اے بات ہے، اگر اسی برائی دے معاملات نو اپنے ہاتھ دے نال نہیں روک سکدے، اپنی زبان نہ نہیں روک سکدے، اپنے دلوں ہی برا جاننے، پھر اپنے ایمان دی فکر کرنی چاہیے۔ آقا کائنات نے فرمایا اضعف الایمان، فرمایا ایسا بندہ کمزور ایمان والا ہے جیڑا برائی ہندیاں ویکھدا رہے اور چپ کر کے بیٹھا رہے، کنا ہویا رہے۔ حضرات ایک مسلمان دا، ایک مومن دا حق بندہ ہے اگر ان دے علاقے دے اندر، ان دے معاشرے دے اندر کوئی برائی ہو رہی ہے، وہ اپنے نال چند لوگاں نو لے کے انہوں اچھے طریقے دے نال معاملات نو ختم کرن دی کوشش کرے، بجائے ان دے کہ ان دے آن والی نسل آل اولاد جیڑی ہے اس برائی دے اندر مبتلا ہو جاوے۔ حضرات آقا کائنات تے نازل ہونے والا قرآن ہے، اللہ رب العالمین نے 10ویں صفت بیان کر دے ہویا، اعلان فرمایا ہے، فرمایا وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا، فرمایا جڑے میرے بندے نے، فرمایا او تے اے بھی جڑا ہے حضرات جڑا برداشت نہیں کر دے انہاں مجلساں دا حصہ بنن او تے ٹھہر جان، فرمایا جڑے میرے بندے نے عباد الرحمن نے، فرمایا ایسی جگہ تو گزرن لگ دینے جلدی دے نال اور احتیاط دے نال اور بڑی سنجیدگی دے نال اوتھوں گزر جام دینے، حضرات ہوتے ٹھہر دے نہیں۔ خالق کائنات نے اعلان فرمان دے ہوئے ہیں، 11ویں صفت بیان ایک کی دیئے، فرمایا والذین اذا ذکروا بآیات ربہم لم یخروا علیہا صما وعمیانا، فرمایا جڑے میرے بندے نے انہاں دے اگے قرآن دا ذکر کیتا جائے، آیت اللہ دا ذکر کیتا جائے، او حضرات بولے نہیں ہو جام دے، امنے نہیں ہو جام دے، بلکہ قرآن نو سن کے، قرآن نو سمجھ کے حضرات ان دے مطابق زندگی بسر کرم دی کوشش کر دینے، قرآن نو سنے حضرات ان نو سمجھے، ان دی تفسیر نو ویکھے، ان دی حضرات تشریح نو ویکھے، پھر ان دے مطابق زندگی بسر کرم دی کوشش کر دینے۔
رب ذوالجلال کہندے نے جڑے میرے بندے نے او تے اس طرح کر دینے. اور آخر تے رب ذوالجلال نے 12ویں صفت بیان کر دیوں اپنے بندیاں دی اس بات دا اعلان فرمایا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. رب ذوالجلال کہندے نے جڑے میرے بندے نے وہ کہندے نے والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا. اللہ میری بیوی نو میرے بچیاں نو میری اکھاں دی ٹھنڈک بنا دے. اور اگے رب ذوالجلال فرما رہے نے فرمایا جڑے میرے بندے نے او میرے کولو ہر وقت دعا کر دینے وجعلنا للمتقین اماما. اللہ مینوں ہی نہیں بلکہ میری اولاد نو میری بیوی نو میری آنکھاں دی ٹھنڈک بنا دے. اللہ نال جڑا مینوں فرمایا وجعلنا للمتقین اماما. فرمایا او بندے میرے جڑے نے میرے کول دعا کر دینے اللہ مینوں متقیاں دا امام بنا دے. کی دعا کر دینے اللہ مینوں متقیاں دا امام بنا دے. اور آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ السلام نے اعلان فرمایا ہے. حضرات آقا کائنات تے نازل ہونے والا قرآن ہے. آواز ہوندی ہے فرمایا قو انفسکم و اہلیکم نارا. اور دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والو اپنے اہل و عیال نو اپنی اولاد نو اپنی بیوی نو اپنے بچیاں نو آگ تو بچا لو. خالق کائنات نے حضرات سب نالوں پہلوں اپنے جڑے اہل عیال نو اپنی آل اولاد نو خالق کائنات کو ڈر کے زندگی بسر کرم دی خالق کائنات نے جڑا ترغیب دیتی ہے. اور جدو آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام نو حضرات نبوت ملی اور رب ذوالجلال نے کیا میرے محبوبہ جاؤ اعلان کرو. اور فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ. محبوبہ پہلوں دوسرے لوگوں نو جا کے نہیں ڈرانا بلکہ وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ. فرمایا سب نالوں پہلوں کنوں ڈرانا ہے اپنے قریبیاں نو. سب نالوں پہلوں کنوں ڈرانا ہے اپنے قریبیاں نو. اور آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام نے فرمایا کلکم رائی و کلکم مسئول عن رعیتہ. فرمایا زندگی بسر کرنے والے مومنوں خالق کائنات نے کل قیامت والے دن ہر شخص کو سوال کرنا ہے بتا تیرے رعایت دے اندر تیرے ماتحت ان لوگ میں دیتے نے بتا انہوں تو کس طرح جڑا ہے خالق کائنات دے رستے دی طرف بلائے. تیرے ماتحت رہ کے تیری اولاد نے میری عبادت نہیں کی تھی. فرمایا خالق کائنات کہن گے مینوں اندہ جواب دے کیوں ہویا ہے. خالق کائنات کہن گے تیری رعایت دے اندر رہندے ہویا تیرے ماتحت تیری اولاد جڑی ہے شراباں پیندی رہی ہے جوے کھیل دی رہی ہے سینمیاں جان دی رہی ہے ڈانس کر دی رہی ہے زنا کر دی رہی ہے. تینوں انہاں چیزاں دا ساری دا علم ہون دے باوجود تو اپنی اولاد نو میرے کو ڈرا کے میرے در تے نہیں سے لے کے آ سکدا. فرمایا کلکم رائی و کلکم مسئول عن رعیتہ. محبوب کبریا نے کیا ہے آقا کائنات فرماندے نے ہر بندے کو سوال کیتا جائے گا. اور ایک دوسرا فرمان آقا کائنات فرماندے نے جن دے کو خالق کائنات نے پوچھ لیا اے میرے بندے دس تو زندگی نو کتھے بسر کیتا ہے. جن دے کو خالق کائنات نے سوال جواب کر لے آقا کائنات فرماندے نے وہ بندہ خالق کائنات دے اگے بے بس ہو گیا وہ پھنس گیا. حضرات خالق کائنات اس قدر ذمہ داری دے نال منو اور توانو دنیا دے اندر بھیجی ہے. آقا کائنات علیہ السلام نے ہر پیغام پہنچائے ہے. اور ایک اسیاں کہ اسی اس بات در ہونا ضرور رونے ہاں کہ سانو حکمران چنگے نہیں ملے
انہاں دے اے معاملات نے وہ بڑا پروٹوکول لیندے نے، وہ بڑے معاملات کرتے ہیں، وہ اس طرح کرتے ہیں، وہ نماز نہیں پڑھتے، وہ اسلام نافذ نہیں کرتے، فلاں فلاں. لیکن خالق کائنات نے منو اور توانو اپنے گھراں دے اندر حاکم مقرر کیتا ہے. ہر بندہ اپنے کردہ حاکم ہے، ہر بندہ اپنے کردہ مسئول ہے، ہر بندہ اپنے کردہ ذمہ دار ہے. میں اور تسی اپنے گریبان دے اندر نظر پا کے ویکھیے کہ ساڈی رعایا دے اندر میرے چھوٹے بھائی، میریاں چھوٹیاں بہناں، میریاں حضرات، رشتہ دار، عزیز و قربا جڑے جڑے میرے ماں تحت نے، میں کنہ کو انہاں نوں دین دے رستے دے اندر لے کے آ رہا. حضرات انہاں نوں دین دے رستے دے اندر لے کے آنا تے درکنار ساڈی اے حالت ہوئی ہے اساں خود بھی جڑا دین دے رستے دے اوتے صحیح طرح چل کے جڑا اپنی زندگی نوں بسر نہیں کر رہے. اگر خالق کائنات نے کل قیامت والے دن سوال کر لیا میرے کول اور تواڈے کول اندا کی جواب ہے؟ خالق کائنات جتھے اپنے عباد الرحمن دی سورہ فرقان دے اندر 19واں پارہ آخری رکوع کر جا کے قرآن مجید نوں کھول لینا. حضرات اردو پڑھنی ہوندی ہے، ترجمہ پڑھ لینا. خالق کائنات نے کس قدر مخاطب ہو کے اپنے بندیاں دیاں صفتاں بیان کیتیاں نے، اور خالق کائنات کہندے نے جیڑیاں اے صفتاں میں بیان کر رہے ہاں جیڑے بندے دے اندر ہوئیاں، خالق کائنات کہندے نے انہوں جنت دے اندر میں اعلیٰ مقام عطا کروں گا. اور اگر میرے اور تواڈے اندر اے صفتاں نہیں نے حضرات، منوں اور تانوں چاہیے اسی انہاں صفتاں نوں اپنے اوتے لاگو کریے. اور جیڑی خالق کائنات نے منوں اور تانوں حکومت دیتی ہے، اپنے گھراں دی حکمرانی دیتی ہے، ان دے بارے ہر بندے کولوں سوال ہونا ہے. حضرات دنیا دی ساری جڑا ڈکشنری جڑا ساری جھوٹی ہو سکتی ہے، کتاباں جھوٹیاں ہو سکدیاں نے، حضرات مولوی امام جھوٹے ہو سکتے نے، لیکن آقا کائنات دی زبان جھوٹی ہو سکتی. محبوب کبریا نے فرمایا سیدی سے فرمایا کلکم رائی و کلکم مسئول عن رعیتہ. بتا تیری رعایا دے اندر میں تیری اولاد نو دیتا ہے، کنہ کو انہوں خالق کائنات دے دارو تے لے کے آئے ہیں، کنیاں نمازاں انہوں نے پڑھی ہیں، فیکٹری نہ جان، سکول نہ جان، ٹیوشن نہ جان، کم نہ کرن، کما کے نہ لے کے اون. میں اور تسی جڑا ہے حضرات انہوں نے گالاں بھی کڈنے ہاں، مارنے بھی ہاں، مندہ بھی بولنے ہاں، سارے معاملات کرنے ہاں، ناراض ہو جانے ہاں، حتیٰ کہ گھروں کڈن واسطے تیار ہو جانے ہاں. فجر دا ویلا سال لنگ جاندہ ہے، نماز دا منہ نہیں کو ویندا، فجر ٹائم مسجد دے اندر نہیں، زور ٹائم نہیں، جمعہ نہیں پڑھنا. حضرات کئی تے ایڈے بدبخت نے انہوں نے اپنے والد دا، والدہ دا، اپنے رشتہ داراں دا جنازہ پڑھنا بھی نہیں ہوندا، دعاواں نہیں ہوندیاں. لیکن منوں اور تانوں کنی کو فکر ہے اسی اپنے اولاد دی، اپنی قبر دی فکر کر لئیے. ساڑیاں اولاداں اپنیاں سن کے ویکھ لو، وہ جنازے دیاں دعاواں ہی نہیں ہوندیاں. جڑی اولاد واسطے دن رات کھجل ہو رہے ہیں، حلال حرام دی تمیز کرن تو بعد کما رہے ہیں، کوئی پتہ نہیں حلال آ رہا ہے حرام آ رہا ہے. حضرات جتوں 10 لبے نے تو 10 لے لیا، جتوں لکھ لبیا تو لکھ لے لیا، ڈاکہ مار کے چوری کر کے 2 نمبری کر کے اپنے کاروبار نو حضرات فضول طریقے دے نال چلا کے کما کے اپنی اولاد واسطے لے کے آ رہے ہیں. کل نو جدوں اچانک تیری ساواں والی ڈور ٹوٹ جانی ہے، اس بدبخت تیری اولاد نو تے دعا نہیں ہوندی، بتا ان دے واسطے کی کردا رہے ہیں. اور ایتھوں جدوں اگے قبر دے اندر جانا ہے، اگے حشر دے اندر پیش ہونا ہے، خالق کائنات نے پوچھ لیا 10 جن دے واسطے کما کے لے کے آئے ہیں، وہ تے تیرے تو بعد تیری قبر دے اوتے آ کے دعا بھی نہیں کردا رہا. جڑا حلال حرام کمائی اندا ایتھے حساب دے، حساب اوتے تسی دینا، تواڈیاں اولاداں نہیں دینا. اس واسطے معاشرے دے اندر اگر چاہندے ہو کہ اسلام آئے، اگر چاہندے ہو کہ معاشرہ جڑا امن ان دے اندر برقرار ہوئے، اگر چاہندے ہو کہ تواڈیاں اولاداں تواڈی عزت کرن، اگر چاہندے ہو کہ تواڈے جان تو بعد تواڈیاں اولاداں تواڈے واسطے دعا منگن، اگر چاہندے ہو تسی قبر دے اندر ہو تواڈی جڑی اولاد ہے حضرات نماز دے اندر بیٹھ کے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب دا آوازہ لگان، ان دے واسطے منوں اور تانوں فکر کرنی چاہیے. خالق کائنات اپنے حضرات بندیاں دی عبادات اور خالق کائنات اپنے بندیاں دی حضرات انہاں تمام معاملات نو دیکھ رہے نے. جڑا بندہ خالق کائنات دے احکامات دے مطابق زندگی بسر کرے گا، حضرات خالق کائنات دی حدود اللہ دے اندر رہ کے اپنی زندگی گزارے گا، آقا کائنات دی بتائی ہوئی تعلیم دے مطابق زندگی بسر کرے گا، وہ بندہ کامیاب اور کامران ہے. اور حضرات جیڑا بندہ انہاں معاملات دے اوتے عمل نہیں کرے گا،
اپنی مرضی دے نال نماز پڑھنی ہے، اپنی مرضی دے نال آقا کائنات دی بات نو مننی ہے، پاویں کسی مسجد دا امام ہے، کسی مسجد دا خطیب ہے، حضرات محقق ہے، مدلل ہے، بڑا مفسر ہے، اپنے آپ نو اہل حدیث کہنے والا ہے، دیوبندی کہنے والا ہے، بریلی کہنے والا ہے، حضرات بخشش نہیں ہے، جڑے مردی فقہ کو ٹر جاؤ، جڑے مردی مولوی کو ٹر جاؤ، عبادت ان دی قبول ہے جنہیں آقا کائنات دی طریقے دے مطابق عبادت کی تھی، اور حضرات نجات ان دے اندر ہے جنہیں خالق کائنات دی بات نو من دے ہویاں اپنی زندگی نو بسر کیتا۔ اگر خالق کائنات دی بات نو نہ منیا پہ دنیا دے اندر لوکاں نو دس دے رہو اسی وہابیاں دے بال ہاں، پہ لوکاں نو دس دے رہو اسی اہل سنت ہاں، اسی اینیاں مجلساں منائیاں، ایناں میلاد منانے ہیں، اینے اسی جلوس کر رہے ہیں، اینیاں دیگاں دینے ہیں۔ حضرات بخشش نہیں ہونی، میں واضح کہہ رہے ہیں بخشش ان دے اندر ہے جنہیں خالق کائنات دیاں باتاں نو منیا، اور اینا مسلکہ دے ٹکے جڑے نے جڑے لگائے نے، اے پہچان جڑی بنائی ہے، اے پہچان اس وقت ہے جد میں اور تسی خالق کائنات دے اچھے طریقے دے نال باتاں تے عمل کران گے۔ اگر عمل نہیں کران گے اے تہاڈا وہابی ہونا، دیوبندی ہونا، بریلی ہونا کسے مقصد ہے، کسے کارآمد نہیں ہے۔ اگر چاہندے ہو کامیابی ملے، خالق کائنات دی عبادت کرو، اپنی اولاداں نو مساجد دے نزدیک کرو،